آپ کے سامنے بلا تاخیر دعوت سخن دے رہا ہوں۔ اب آپ کے سامنے تشریف لا رہے ہیں پیر طریقت، رہبر شریعت، وکیل صحابہ، دیوانہ اہل بیت، پروانہ آل محمد، عاشق رسول، حضرت اقدس حضرت مولانا قبلہ پیر سید محمد ابو بکر شاہ صاحب تشریف لا رہے ہیں۔ حضرت اقدس حضرت مولانا قبلہ پیر سید محمد ابو بکر شاہ صاحب۔ نحمده ونصلي على رسوله الكريم اما بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم انا نحن نزلنا الذكر وانا له لحافظون قال النبي صلى الله عليه وسلم ان اللہ یرفع بهذا الكتاب اقواما ویضع به آخرین قال النبی صلی اللہ علیہ وسلم خیرکم من تعلم القرآن وعلمہ آمنت باللہ صدق اللہ مولانا العظیم وبلغنا رسولہ النبی الکریم ونحن على ذلك لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ ذوق اور محبت نال بآواز بلند درود پاک تلاوت فرما لو۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ انتہائی واجب الاحترام، قابل تعظیم و تکریم بزرگوں، دوستوں اور بھائیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ انتہائی محترم خادم القرآن جناب قاری غلام رسول صاحب دامت برکاتہم العالیہ، برادر محترم جناب مولانا محمد طاہر صاحب، ان دوستاں دی پرخلوص دعوت تے اللہ تبارک و تعالی نے آپ دوستاں دے نال ملاقات دا موقع عطا کیتا ہے۔ دعا کردہ مالک قدیر ساریاں دا آنا بیٹھنا اپنی دربار وچ قبول و منظور فرمائے۔ میرے تو پہلے خوبصورت بیان بھی سن چکے ہو تے خوبصورت نعتاں بھی سن چکے ہو۔ ہن تھوڑا جہا وقت تہاڈا چاہیے کہ اللہ تبارک و تعالی دے فضل و کرم نال ایویں دو تین گلاں عرض کر کے انشاءاللہ نماز اثر ادا ہو سی، محبت تے ذوق نال گفتگو سماعت فرماؤ گے، اللہ سارے انو عمل دی توفیق عطا فرمائے۔ میرے محترم دوستوں اور بزرگوں، اللہ تبارک و تعالی نے انسان دی ہدایت واسطے کائنات 1,24,000 انبیاء کرام نو مبعوث فرمایا۔ نبی اپنی مرضی دے نال بندا نہیں، نبی دا انتخاب اللہ کردہ ہے۔ بندہ نیک بنے، نماز پڑھے، ذکر کرے، تلاوت کرے،
نیک عمل کرے تے اے عمل کرن دے نال بندہ نیک تا بن سکتا ہے، نمازی بن سکتا ہے، قاری بن سکتا ہے، عالم بن سکتا ہے، ولی بن سکتا ہے، لیکن انسان لکھاں ٹل لاوے نبی نہیں بن سکتا۔ نبی دا انتخاب اللہ کرتا ہے۔ میری گل سمجھ آ رہی ہے؟ بندہ گنہگاراں ڈاڈا کمزوراں، لیکن میری کنڈ تے کربلا دے مقدس شہیداں دا خون ہے تے تواڈے چہرے دسیندن کہ تسی خون رسول دی قدر کرن والے لوگ ہو۔ کو تھوڑا جیا خوش ہو کے بیٹھو، اپنے چہرے تے خوشی لاؤ، تواڈے چہرے تے رونق ہوے، تواڈیاں پیاریاں زباناں تے اللہ رسول دے محبت دا ترانہ ہوے۔ کیا خیال ہے؟ بولدا بندہ بابا چنگا لگدا ہے، اللہ نے بولن دا موقع دیتا ہے، او دے پیار وچ بول، او دے نبی دی محبت وچ بول، صحابہ تے اہل بیت دی عقیدت وچ بول، متا اج دا بولنا اللہ ساڈے واسطے نجات دا ذریعہ چا بناوے۔ میں عرض کر رہا کہ بندہ نمازی بن سکتا ہے، انسان قاری بن سکتا ہے، نیک بن سکتا ہے، ولی بن سکتا ہے، لیکن نبی اچھی بولو انشاءاللہ تسی جیندے رہو، تھوڑا جا اور اچھی بولو۔ نبی دا انتخاب اللہ کرتا ہے۔ رب جیدے واسطے نبوت دا انتخاب کرے، اللہ انہوں چن دے نبوت واسطے، اور کائنات وہ ایک ہی نبی بن دے۔ اللہ تبارک و تعالیٰ نے پہلے نمبر تے حضرت آدم نو چنیا نبوت دی بیست واسطے، سب تو آخر تے میرے تے تواڈے نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو چنیا۔ ہن قیامت تک میرے آقا دی ختم نبوت دا راج ہے، قیامت آ سکتی ہے، میرے پاک محمد تو بعد دھرتی تے کوئی نواں نبی نہیں آ سکتا۔ اے عقیدہ بناؤ تو صحیح تھی آجو۔ اللہ تو انہوں شانہ جو دیتی ہیں سٹیجہ دے قابل بنا ہے، ایتھے بابو ماشاءاللہ۔ ہن ذرا توجہ کرو، اللہ نے جویں نبوت عطا فرمائی اپنے پیاریانو، اللہ نے رسالت عطا فرمائی، اوے رب تعالیٰ نے اپنے پیغمبرانو معجزے بھی عطا کیتے۔ معجزہ کے نو آکھ دے ایسا کم جڑا بندہ نہیں کر سکتا، لیکن اللہ دے حکم نال اللہ دا نبی کر دے، انہوں معجزہ آکھ دیں۔ مثال دے طور تے آپ اینج کر کے کسی نو اشارہ کریے، بال نو بھی ساڑھنا اجنبی بچے نو، او بھی تیری گل نہ مننے تے تیرے اینج کرن تے نہ آوے، لیکن اے نبی دی شانے اینج کھروتے درخت نو پیغمبر اشارہ کر دے، اے جڑا سمیت زمین چیر دا ہویا اللہ دے پیغمبر اچ آکے قدم اچ جھک جان دے۔ اے نبی دا موجز ہے نا۔ آج دنیا کوئی بندہ اینج کر کے سورج تو اشارہ کرے نا، اینج کر کے اشارہ، لوگ اکثر پاگل تھی گئے، کدی سورج بھی تیرے اشارے تے اپنی جگہ نو چھوڑیا۔ میں قربان جاوا آمنہ دلال تو، میرے پیغمبر نے اگر ڈوبتے سورج نو اشارہ کیتے اپنی منزل چھوڑ کے اے سورج واپس آ کے کھلو گیا، انہوں پیغمبر دا معجزہ کیا جا۔ معجزہ ہن ایک اور جملہ آکھدا دل تے لکھنا، ناراض تا نہیں ہوئے بیٹھے، پیار نال بولو چاہ سائیاں آلہ میں بھی، ہاں میں بھی سائیاں آلہ، میں تو انہوں یہ جو ویندے ویندے پھوکا مارنے کہ میں گھر ٹور جانا ہے تو تسی صبح تک بول دے رانے، ایمیں نہ کرو، تسی گھر جاؤ تو بچے گھروں نکل جاون، بابا چوپی نہیں کریں گا، خیر ہوئے جلسہ سنن کے آئی،
بس جتنی کہ لوڑ ہے نا اتنا بولو تے محبت نال بولو. ماشاءاللہ. توجہ. اللہ نے جویں اپنے پیاریاں نو نبوت عطا کیتیا اللہ نے معجزے بھی عطا فرمائے. لیکن ایک عقیدے دی گل نوٹ کرنا, اگر ایسا کم جیڑا عام بندہ نہیں کر سکتا اللہ نبی دے ہاتھ تے ظاہر چا کرے انہوں پیغمبر دا معجزہ آکھ دن. اگر ایسا ہی کم کہ جیڑا عام بندہ نہیں کر سکتا رب کسے ولی دے ہاتھ تے ظاہر چا کرے انہوں ولی دی کرامت آکھیا جاندے. اہل سنت والجماعت دا عقیدہ ہے کہ نبی دا معجزہ بھی حق ہے ولی دی کرامت بھی حق ہے. لیکن ایتے وچ ایک عقیدہ بڑا نبی دا معجزہ ہوئے یا ولی دی کرامت ہوئے او دے وچ ہاتھ اللہ دے نبی دا ہوتا ہے, اختیار نبی دا نہیں ہوتا, ہاتھ ولی دا ہوتا ہے, اختیار ولی دا نہیں ہوتا. اس واسطے کہ عقیدہ بڑا اے پوری کائنات چاہے رب نہ چاہے کوئی کچھ نہیں کر سکتا. اے پوری کائنات نہ چاہے ایک اللہ چاہے سب کچھ کر سکتے. کائنات ہوتا او ہے جڑا منظور خدا ہوئے. اللہ دی مرضی نال ہوندے, اللہ دی طاقت نال ہوندے, او دے فیصلے تے حکم نال ہوندے. اتنی گل سمجھ آ گئی. ہن تھوڑا جیا اگا ٹرو اگلا سبق دے. اللہ نے کدی بھی انج نہیں کیتا کہ قوم دا مزاج کوئی ہوئے اللہ نبی نو معجزہ کوئی عطا کرے, انج نہیں ہوندا. بلکہ قوم دا جیسا مزاج ہوندے اللہ اس مزاج دے مطابق اپنے نبی نو معجزے بھی عطا کرتے. یہ اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام بیٹھے ہو بھگ گئے ہو. ایک بندہ میرے سامنے بیٹھا تے میں نے پیارا ڈاڈا لگدا ہسدا ہے پر بلندہ نہیں. ماشاءاللہ جیو شاءاللہ اللہ تانوں وسطیا رکھے سارے انہوں نہیں. اللہ میری دعا صرف ہو دے حق کچھ قبول کرے جیڑا آمین اچھی آکے. شاءاللہ تسی وسطے رہو اللہ تانوں سلامت رکھے. نے بلندے نہ بولو پر شاءاللہ جیندے رہو. دیکھن جو گے نظرتا ہونا اللہ تانوں خوش رکھے. اے کون اے اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام. انہاں دی قوم دا مزاج ہاں کہ اس دور وچ جادوگری عام ہے. ہر دعا تیسرا بندہ جادوگر ہے اور جادو بھی کوئی عام درجے دا نہیں, بہت بڑے جادوگر. یعنی تسی اندازہ کرو فرعون جان دیو فرعون جے دا تعارف قرآن چکر آوے آپ جان دے چونکہ قرآن کہہ دیتے ہیں انسان منن نو مسلمان تیار ہے. میری اکھ ویکھے نہ ویکھے اللہ دے قرآن دا ہر فیصلہ حق ہے, اللہ دے قرآن دا ہر فیصلہ سچ ہے. میری نگاہ ویکھے تکی ویکھے میری اکھ غلط ویکھ سکتی ہے, اللہ دے قرآن دی گل کدی بھی غلط نہیں ہو. اور اے بھی عقیدہ بڑا کہ زمین پھٹ سکتی ہے, آسمان گر سکتے, ہواواں دو رخ بدل سکتے, سمندرہ دا پانی خشک ہو سکتے, پوری کائنات دا نظام درہم برہم ہو سکتے. لیکن اللہ دی قرآن دا ایک جملہ قیامت تک کدی بھی غلط اور تبدیل نہیں ہو سکتا. اللہ دا ہر فیصلہ سچ ہے, اللہ دا ہر فیصلہ حق ہے, اللہ دا ہر حکم حق ہے. غلط آدھا بیٹا سچ ہے. جادوگری آما ہر دعا تیسرا بندہ جادوگر ہے. فرعون اللہ دے نبی دے مقابلے جو آیا نا ہن اے دے وچ پانی ایو کو جا کہ جادوگراں نو لے کے ٹریا. چونکہ سچے نبی دا مقابلہ کرنا ہے تے میرا وس نہیں جو اللہ دے نبی دا سامنا کرے. اے جادوگراں نو لے کے ٹریا
70,000 تک دی روایات موجود ہیں جے جادوگر فرعون لے کے ٹریا ہا اللہ دے سچے پیغمبر دے مقابلے واسطے تے انہاں جادوگراں کو رسیاں ہن ایویں گز 1.5 گز 2 گز دیا رسیاں تے جدو آمنا سامنا ہویا نا مینوں تکنا ذرا فرعون اشارہ کیتا جادوگروں نو ذرا کرشمہ دکھاؤ اپنا جادو دکھاؤ انہاں نے رسیاں جو میدان سٹیا ایویں رسیاں سپ بن گئی سپ ہی سپ پورے میدان سپ اللہ دے پیغمبر نو اللہ نے معجزہ قوم دے مزاج دے مطابق دیتا اللہ دے پیغمبر نے انج تکیا آسمان دی طرف بولا میں کی کرا اللہ فرمایا میرا پیغمبر گھبراونا نہیں اگر میں نبوت دے سکتا تو پیغمبر دی حفاظت بھی کر سکتا اے دس میرا نبی تیرے ہاتھ تچ کیے اللہ فرمایا میرا پیغمبر تیرے ہاتھ تچ کیے اللہ دے نبی آتے ربا اے سوٹ ہے اللہ فرمایا اے سوٹا زمین تے سٹنا تیرا کم میں تیری نبوت تو غالب کر دینا موسیٰ دے خدا دا کم ہے انہاں رسیاں سٹیا شاپ بڑھ گئیا اللہ دے نبی نے سوٹا سٹیا ایڈا وڈا سپ بڑھیا پہلے تو سارے نکے نکے سپاں نو ہرپ کیتا سارے نو نکل گیا اس تو بعد بچیا جادوگراں دے پیچھے تے جدو انہاں ویکھیا نا بے ساڑے پباں تے اللہ دے پیغمبر دا سوٹا چڑھا آیا انہاں دی زبان تے جاری ہویا آمنت بربی موسیٰ یاد رکھو قوم دا جیسا مزاج ہوئے اللہ وقت دے پیغمبر نو معجزہ ویسا ہی عطا کر دے ایک کون ہے حضرت عیسیٰ علیہ السلام انہاں دی قوم دے وچ حکمت عام ہاں ماشاءاللہ بابا جی بڑا پیارا تے بڑا وڈا جملہ بولے حکمت دا دور دور رہا یعنی میں وڈا جو پٹو نا تے 100 حکیم سر پٹیں دے اتنے حکیمان اس دور دے بڑے بڑے حکیم جمع ہوئے انہوں نے قانون پاس کیتا کہ رب دی دھرتی تے جتنی بیماریاں نا ساڑھے کو ساریاں بیماریاں دا علاج ہے سوائے 3 بیماریاں دے مادر ذات اندھا ہوئے علاج ساڑھے کو کوئی نہیں برست مریض ہوئے علاج کوئی نہیں اگر بندہ فوت ہو جائے قبر اتار دیتا جائے انہوں زندہ کرنا ہم کلام ہونا اے علاج ساڑھے کل کوئی نہیں جیسا مزاج قوم تھا ویسا معجزہ نبی تھا اللہ نے تینوں معجزے اپنے نبی تے ظاہر کیتے اللہ دا پیغمبر حضرت عیسیٰ علیہ السلام اگر کوئی مادر ذات اندھا ہویا نبی چہرے تے ہاتھ پھیرے اللہ بنائی لٹا دے وے برست مریض آوے نبی وجود تے ہاتھ پھیرے اللہ شفا یاب کرتے ہوئے اگر کو بندہ فوت ہو جاویا قبر اتار دیتا جاوے اللہ دے نبی ایدی قبر تے کھڑے ہو کے اعلان جو کریا کم بیزن اللہ دے عادت نال کھڑا ہو جا زمین پھٹ دیئے زندہ ہو کے باہر نکل آتے یعنی قوم دا جیسا مزاج ہوتے اللہ فقط دے نبی نو معجزہ بھی ویسا عطا کر آؤ تانو مدینے لے چلا چلیے مدینے ایڈا دور دور بہ کے مدینے دی قربت آؤ کھیا لب دیا باقی تواڈی مرضی بابا ایتھے جا نہ ہوندی تے والدہ تسی بار ببوا میرا سفر ہی تک لو اپنی محبت ہی ویکھ لو بس اور کچھ نہیں آدھا تسی میرے واسطے میری جان اور میری عزت تو زیادہ میرے محترم ہو اے ذمہ دار بال تا بے شک بزرگاں دے نزدیک تا بچہ ہمیشہ بال ہی ہوندہ چاہے بڑھڑا ہو جاوے ہوندہ تا بال ہے پر اے بال ذمہ دار بال ہے پورے ملک کے چلا دے فضل اللہ اے ذمہ دار سٹیج تے بیٹھے
اس بچے نو محبوب دے منبر تے گرج دیا پورے ملک اور غیر ممالک 20 سال ہو گئے اللہ دے فضل و کرم کچیاں گلاں ساڈیاں سٹیجاں تے کوئی نہیں ہوندیاں باقی ہاتھ تہاڈا بال چکے تسی میرے پیارے ہو میرے محترم ہو میرے بڑے ہو میرے بزرگ ہو اللہ تانوں سلامت رکھے میرے سر تے تاکہ تسی مینوں دعاواں کریندے رہو تے میں گجدا رہواں تسی دعاواں دیندے رہو تے تہاڈا پتر گجدا رہے ہن جیڑا بندہ دعا دے سی او تے ٹھر کے سبحان اللہ اکسی ماشاءاللہ اے یکدم جلسہ گاہ بھری گیا اے اللہ دی رحمت دے فرشتے کدوں آ گئے نا اچانک اے ہونے تے ایتھا بندے کہنا تو ہن اتنا مجمع لگدا ہے بے تسی رحمت دے فرشتے بن کے آئے بیٹھے ہو خدا دی تواڈے تے رحمتاں نازل ہو من آمین اچھی آنکھو جا توجہ کرو عرض کر رہا کہ آؤ تانوں مدینے لے جاواں چلیے مدینے اچھی بولو تھی جس کے مقدر میں گدائی تیرے در کی قدرت نے اسے راہ دکھائی تیرے در کی میں بھول گیا نقش و نگار رخ دنیا سورج جو میرے سامنے آئی تیرے در کی رویا ہوں میں اس شخص کے پاؤں سے لپٹ کر جس نے بھی کوئی بات سنائی تیرے در کی آیا ہے نصیر آج تمنا یہی لے کر پلکوں سے کیے جائے صفائی تیرے در کی میرے آقا نے فرمایا حج مکے کر دیو عمرہ مکے کر دیو لیکن مینوں ملن واسطے مدینے آیا کرو میری قبر دی زیارت کیتی کرو من زار قبری وجبت لہو شفاعتی جڑا میرے روزے دی زیارت کرے میں محمد شفاعت کرا گا غبار المدینتی شفاء من کل دا مدینے دی مٹی ہر مرض واسطے شفا ہے من استطاع منکم ای یموت فی المدینتی فلیمت فی من مات فی المدینتی کنت لہو شفیع و شہید یوم القیامہ میرے آقا نے اعلان کیتا دنیا جہان چھوڑ کے میرے مدینے جاؤ مدینے دی زندگی قبول کر مدینے دی موت قبول کر جس تو مدینے موت آئی کل قیامت دے دل میں محمد ہاتھ تو پکڑ کے جنت جنال لے جاواں گا قاری غلام رسول صاحب دری 29,000 دا مسلمان آقا دے مدینے مرے تے آقا فرمان دے ہاتھ پکڑ کے جنت نال لے جیسا تے آپ چا شانہ دا اندازہ کر جڑے 1500 سال تو آج تک اج بھی محمد دے روزے چ جفیاں پا کے آرام پہ کر دیں قوم دا جیسا مزاج ویسا معجزہ میرے محبوب علیہ السلام نو اللہ نے ہزارہ نہیں لکھا معجزے دیتے لکھا آقا دا وجود معجزہ سبحان اللہ کو تاکہ ٹورا اللہ تواڈیاں زبانہ تے اپنا ذکر ہمیشہ جاری کرے اللہ مرد وقت بھی اپنا نام نصیب فرمائے میرے آقا دا وجود معجزہ نبی دی نگاہ معجزہ حضور دی زبان معجزہ نبی دی جبین نیاز معجزہ میرے آقا دے ہاتھ معجزہ نبی دے قدم معجزہ محمد دا سینہ معجزہ آقا دے یار معجزہ نبی دا گھرانہ معجزہ نبی دا صدیق معجزہ اس واسطے کے معجزے دی تعریف ہے جڑا بیا کوئی نہ کرے نبی کرے اور معجزہ کیا جاندے کائنات کسے دا یار اجدا کوئی نہیں جیسا محمد دا یار ابو بکر صدیق ہے مینو آکر دے نبی دا صدیق معجزہ نبی دا فاروق معجزہ نبی دا عثمان معجزہ نبی دا علی معجزہ اے نبی دا حسین معجزہ انج دے یار کہنی انج دا گھرانہ کہنی سلام اس پر کہ جس نے کربلا میں دل لگایا تھا
سلام اس پر جو نانے کا مدینہ چھوڑ آیا تھا، سلام اس پر کہ جس کو سجد شبیر کہتے ہیں، سلام اس پر محمد کی جسے تصویر کہتے ہیں، سلام اس پر طہارت جن کی انما یرید اللہ، سلام اس پر کہ نیزوں پر پڑا جس نے کلام اللہ۔ انشاءاللہ وستے رہو، اللہ تو انہوں وستیاں رکھے۔ میرا حسین باغ نبوت کا پھول ہے، حیدر کی اس میں جان ہے، خون بطول ہے۔ حضرت پیر درخواستی نور اللہ عمر قدا اتھے تشریف لے آندے ہن اپنی مبارک زندگی اچ۔ مینوں حضرت تو نقش بندی سلسلے دے اعتماد دا تاج نصیب ہے اللہ دے فضل و کرم نال۔ لوگ جو میں بیٹھے نا، ایک کرسی پئی ہے یا ایک چار پائی، حضرت اوپر بیٹھے تے باقی مجمع ہیٹھ ہے، علماء صلحاء بڑے بڑے لوگ تے کئی باری انجویا میں جو آیا نا ایویں ہیٹھا بان لگا تے ایویں یک دم جو میں بجلی نہیں لگ دی ایویں کھڑے ہو جان دیا، فرماندے شاہ جی ایویں نہیں ہو سکتا، تیری نسبت پاکاں دے نال ہے، نسبت دی بڑی قدر ہے، میرے نال میری جگہ دے بے قربان جانا۔ گل دور نکل گئی، اللہ نے میرے آقا نو بے شمار معجزے دیتے، لیکن جڑا سب تو بڑا معجزہ تے قیامت تک دنیا تے باقی راسی وہ اللہ دا قرآن ہے۔ کیا ہے؟ اچھی بولو چاہ۔ مومن دی شان ہے کہ اپنا قرآن تو بنا گزارا، بولو چاہ، قرآن تو بنا گزارا کوئی نہیں۔ بزرگاں نو لوگ جیندیاں چھوڑ ویندن، چھوڑیندن یا کہنا تواڈے علاقے چ متائیو جی بیماریاں نہ ہومن، ساڈے جھنگ چ بڑیاں بیماریاں، بھوکی بیٹھی ہے ماتا بیٹھی رہ پر ٹبری رچ کے کھاوے، کی ہوئے بہن دا بوچھن نہیں، دی سوٹ تو سوٹ ہٹاوے، نہیں پتر دے کپڑے گین دے وچ بابا پگڑی تو ترساوے، جتے ایڈے فرق لطیف ہومن کیویں رحمت جاتیاں پاوے۔ ساڈے علاقے چ بڑا رواج ہے، لوگ جیندیاں چھوڑ دیندن، ہاتھ جوڑی بیٹھا تواڈے اگوں، کمزور تے گناہگار جیا بندہ لیکن اعلیٰ نسبتاں دا امینہ، ہاتھ جوڑی بیٹھا، قرآن نال اتنی ایک یاری ضرور لالا کہ تینوں کلیا قبر دے وچ مشکل نہ ہو، اتنی یاری ضرور لا۔ اپنے بچیاں چو ڈھیر نہیں، کسی ایک نو تو قرآن واسطے چھوڑ چا، اے بچہ بغیر نیت بھی جب تک قرآن پڑھتا راسی بابے دی قبر تے خدا دیا رحمتاں وسطیا راسی۔ یہ تواڈی دھرتی ولیاں دی دھرتی ہے، تسی اپنی نسبت پہچانو، تسی کوئی عام درجے دے لوگ نہیں، تسی بڑیا شانہ والے لوگ ہو۔ یہ تواڈے قریب کلندر ستا پہ ہے، دار المبلغین دا او سجادہ نشین دنیا جنو مولانا دوست محمد قریشی دے نام تو یاد، اے دیوبند پڑھن واسطے تشریف جو لے گئے تے داخلہ نہ ملیا ہے، توجہ استاد جی میں تو بڑا دورو پڑھن آیا، میں نو قرآن دا داخلہ دیو، فرمایا پترا قرآن دا تا انکار کہہ نہیں، البتہ ساڑھے کول تیری روٹی دا بندوبست کوئی نہیں ہومنا، اپنی روٹی دا انتظام آپ کریں۔ ایک قرآن دا داخلہ لے کے باہر جو نکلے نا، ایویں مدرسے دی کچی دیوار نہ ٹیک لا کے بیٹھیاں، ایک عورت آئی سر تے ہاتھ رکھ کے پوچھتی ہے پترا خیر موجہ تھیا بیٹھے، آکھنے لگی امی تیرے شہر وچ میری روٹی دا انتظام کوئی نہیں، میں قرآن دا طالبہ۔ اس عورت دی چیخ نکلی، کہنے لگی میرا دنیا تے کوئی نہیں، میں کلہ دمہ، انہاں لوگاں دے گھراں دے وچ صبح شام کم کر دیا، اے لوگ 2 روٹیاں میں نو صبح دین دن 2 شام نو دین دن،
میرا پتر روٹی واسطے قرآن چھوڑ کے نہ جانا، میں تیرے نال وعدہ کر دیا انہاں دے گھرے چ کم کرسا، 2 روٹیاں لے آ کے ایک تینوں دے سا دوئی خود کھاسا، اپنی ماں دے ہتھوں روٹی کھاندا رہے قرآن پڑھتا رہے۔ تعلیم مکمل ہوئی، اس عورت دا انتقال، حضرت واپس آ گئے، حج تے جو تشریف لے گئے نا، فرماندن کعبۃ اللہ دے سینے چی میں نیند جو آئی، خواب ویکھیا معاشر دا میدان ہے، لوگ جنت جا رہے ہیں، تے میں بھی دوڑنا شروع کر دیتا، تے میں ایڑیاں چا کے ویکھیا، بڑے بڑے ولیاں تے کتباں تے غوثاں تے عبدالاں دے اگو ایویں جنت وچ قدم رکھن نو عورت تیار کھڑی ہے، تے میں ایویں ہٹو بچو کر دے دوڑیا، اس ماں نو جا کے سلام کیتا، ماں پچھا مڑ کے جواب دیتا مسکرا پئی، میں پوچھی اماں تیری کیڑی نیکی رب قبول کیتی ہے؟ فرمایا پترا قرآن دے طالب دی خدمت ایک روٹی رب میرے حق کے قبول فرما۔ تسی جان دیو انہاں لوگاں نو پتہ ہی کہ پڑھن والا وقت دا کلندر ہو سی، اے جیڑا بچیاں دے سر تے اج دستار فضیلت سجائی تو تسی نہ بچیاں نو ویکھیا تے زیارت کیتی، اہل القرآن یا اہل اللہ، میرے آقا نے فرمایا قرآن والے ہی اللہ دے ولی، خیرکم من تعلم القرآن، میرے آقا نے فرمایا دھرتی ہے شب تو ود کے بہتر بندے اوے جڑا قرآن پڑھے تے قرآن پڑھاوے۔ آپا کی جانیے ساڑی اکھ بند ہومن دی دیر ہے، پتہ کیا نہیں، لیکن انہاں بچیاں چو یقیناً وقت دے ولی جمشن، تے جے ایک بچہ ہی اس راہ تے ٹر پیا تے بابا سودے سستے نہیں مانگے کوئی نہیں، سستے سودن انہاں